وبرکاتہ. الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا كفيناك المستهزئين الذين يجعلون مع الله إلها آخر فسوف يعلمون. صدق اللہ العظیم. مختصر حمد و ثنا تو بعد بے شمار درود و سلام امام الانبیاء، امام الحرمین، امام الشرفین، ختم الرسل، شفیع المذنبین، رحمت للعالمین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی واسطے دعا ہے کہ اللہ تعالی میری اور تہاڈی طرفوں روزہ انور تے کروڑ ہاتھ درود دی برکھا برسائے. ناظرین محترم اور سامعات، جس طرح کے تہاڈے علم دے اندر ہے کہ اللہ پاک دی توفیق دے نال سیرت النبی صلی اللہ علیہ وسلم میں سبقن بیان کر رہے ہیں. گزشتہ خطبہ جمعۃ المبارک دے اندر میں نبی رحمت صلی اللہ علیہ وسلم دے رسالت دے اور نبوت دے اعلان دے حوالے دے نال میں گزارشات کر رہا سا کہ آقا کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنی نبوت دا اعلان فرمایا اور نبوت دا اعلان فرمان تو بعد چند ماہ تو بعد حج دے ایام آئے اور نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے
حاجیاں نو دعوت پیش کی تھی اور دعوت پیش کرن دا رزلٹ یہ نکلیا کہ مکے دے اندروں اسلام دی دعوت نکل گئے، ہر ملک دے اندر پہنچ گئی، بڑی دور دور تک اسلام دی دعوت جڑی پھیل چکی سی۔ اور اس بعد مشرکین مکہ دے اندروں بڑے سردار ابو لہب جڑا ہے، اس نے حج دے ایام تو بعد جناب مکے دے بڑے بڑے سرداران بلا کے ایک میٹنگ کی تھی، اور اس میٹنگ دے اندر کہنے لگا کہ یار اس کا کوئی نہ کوئی حل ہونا چاہیے، اس کی دعوت بھی مکے تو باہر نکل چکی ہے اور لوگ بھی اس سے نال ملنا شروع ہو چکے نے، اور جس طرح یہ دعوت پھیل رہی ہے اگر اس طرح یہ دعوت پھیلتی رہی، لوگ یہ نال ملتے رہے، تے سانو کسے نے سردار مننا، سانو کسے نے سردار مننا نہیں، سانو کسے نے چودھری مننا نہیں، پھر سردار تے اے ہوئے گا نا۔ اور حقیقی معنی دے اندر میرے رب نے پوری کائنات دا سردار بھی آقا کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نو بنایا ہے، اور انہوں نے اتھے بہ کے 3 قسم دی پلاننگ کی تھی۔ پہلی میٹنگ دے اندر پہلی پلاننگ یہ کی تھی کہ انج ہوئے کہ اس دی شخصیت نو جڑا ہے مشکوک کیتا جائے، اس دی شخصیت دا مذاق اڑایا جائے، اور اے آکھیا جائے بھی اے کوئی بندہ ہے نعوذ باللہ، اے دی کی حیثیت ہے، اے کچھ بھی نہیں، اے دی شخصیت نو ٹارگٹ کیتا جائے اور مذاق کیتا جائے۔ اور تسی جان دے ہو کہ جڑا بندہ مذاق دا شکار ہو جائے، سنجیدگی نہ رکھے تے لوگ وہ دی توجہ نال بات سن دے نہیں، اور بات اس آدمی دی توجہ دے نال لوگ سن دے نے جڑا سنجیدہ ہوئے۔ آئیے اللہ پاک نے قرآن پاک دے اندر اے مشرکین مکہ دے سرداران دیا چالاں دا تذکرہ کیتا ہے۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم آپ جا رہے نے، لوگاں نو دعوت دے رہے نے، اور مشرکین مکہ دے سردار جڑے نے آپ دا مذاق بنا رہے نے، ٹھٹھا کر رہے نے، لیکن آئیے اللہ پاک نے کی فرمایا ہے، فرمایا اِنَّا كَفَيْنَاكَ الْمُسْتَهْزِئِينَ الَّذِينَ يَجْعَلُونَ مَعَ اللَّهِ إِلَٰهًا آخَرَ فَسَوْفَ يَعْلَمُونَ۔ آئیے جناب مشرکین مکہ نے نبی رحمت صلی اللہ علیہ وسلم دا مذاق بنانا شروع کر دیتا ہے۔ فرمایا جڑیاں اے دعوتاں چکی پھردا ہے، دعوتاں پیش کر رہا ہے، لہٰذا اے بندہ ٹھیک نہیں جے۔ آئیے اللہ پاک دا قرآن پاک دا دوسرا مقام میں پڑھنا چاہنا ہے۔ فرمایا وَقَالُوا يَا أَيُّهَا الَّذِي نُزِّلَ عَلَيْهِ الذِّكْرُ إِنَّكَ لمجنون۔ آئیے انہوں نے نبی علیہ السلام دے بارے جناب ایسی ایسی گفتگو کی دی ہے، کہن لگے جڑا اے دعویٰ کردہ ہے میرے اتے ذکر نازل ہوندہ ہے، اے دے اتے کوئی شے نازل نہیں جے ہوندی۔ فرمایا انکا لمجنون، لہذا اے مجنون نعوذ باللہ پاگل ہے، اے اس طرح دیا گفتگو کردہ رہندہ ہے۔ نبی علیہ السلام دی صحت نو ٹارگٹ کر دے رہے، آپ جتھے بھی مکے دے اندر جان دے قرآن و حدیثی دعوت پیش کر دے، اے مگر جا کے جناب اس بات دا اعلان کر دے انکا لمجنون، لہذا اے پاگل ہو چکے آئے، اے نعوذ باللہ پاگل مجنون ہے، انہوں پتہ نہیں چلتا میں کیسی گفتگو کر رہا ہوں، میں کی بول رہا ہوں۔ نعوذ باللہ اے رات دا کھانا کھاندا ہے، کھانا کھان دی وجہ نہ میدا اس دا خراب ہوندا ہے، پھر اس نو
سوچاں آندیاں نے وہ سوچاں جڑیاں صبح نو ساڈے تے غالب کردا ہے انہاں دے بارے گفتگو کردا ہے آئیے قرآن پاک دا اگلا مقام فرمایا ہے اللہ پاک نے فرمایا انہم کانوا اذا قیل لهم لا الہ الا اللہ یستکبرون جناب مشرکین مکہ کہن لگے اے مجنون دے دیوانہ دے پاگل نعوذ باللہ ایک اس طرح دیا گفتگو کردا ہے اے کہندا ہے جڑے تواڈے بت نے مورتیاں رکھیاں نے کسے کم دیاں نہیں جے اے اس طرح دے اعلانات کر رہا ہے نالے کہہ رہا ہے تواڈے وڈے جڑے انہاں نو پوجن والے او گمراہ سن تے جہنم دے اندر چلے گئے دیکھو ساڈے وڈے بھی جہنم اندر جا سکدے نے او تے بڑے نیک سن بڑے تقوی والے سن او جناب انہاں مورتیاں دے اوتے اپنے جانوراں نو ذبح کر دے سن او جناب انہاں مورتیاں نو سجدہ کر دے نہ کہ دعاواں کر دے بھلا او کس طرح گمراہ ہو سکدے نے جہنمی کس طرح ہو سکدے نے جناب اس طرح دیاں باتاں کر رہے نے کہہ رہے نے انج نہیں ہو سکدا انج دیاں گلاں نہیں ہو سکدیاں کہ ساڈے وڈے جہنمی ہون انج نہیں ہو سکدا ساڈے وڈے گمراہ ہون لہذا ساڈے وڈیاں نو گمراہ کہن والا نعوذ باللہ پاگل تے مجنون ہے اس طرح دی گفتگو کر دے رہے اللہ پاک نے قرآن پاک دے اندر فرمایا سونیا انا کفینا کل مستہزئین سونیا تیرا مذاق ڈان ٹینشن کوئی نہیں لینی میں عثمانہ اتے رب جو بیٹھا ہوں تیرے معاملات نو میں درست کرنے والا ہے تیری دعوت نو میں پھلان والا ہے تیری نبوت نو میں منان والا تیری رسالت نو میں منان والا ہے انہیں مشرکین مکہ دی ٹینشن کوئی نہیں جلانی اے طرح طرح دیاں باتاں کر رہے نے نبی علیہ السلام دے بارے آئیے اللہ پاک نے قرآن پاک دے اندر فرمایا بسم اللہ الرحمن الرحیم نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لأجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم اللہ پاک نے فرمایا جواب میں دیاں گا انا کفینا کل مستہزئین سونے تانوں پاگل کہن والے مجنون کہن والے دھوانا کہن والے اللہ پاک نے فرمایا مینوں قلم دی قسم ہے سونے مینوں انہاں چیزاں دی قسم جڑیاں میں تیرے اوتے نعمتاں کر چھڑیاں ہیں تو پاگل تے مجنون نہیں بلکہ اللہ پاک نے تانوں اعلی اخلاق دا مالک بنایا ہے اللہ پاک نے تانوں عظمت نال نوازیا اللہ پاک نے تانوں شان نال نوازیا ہے جدوں یہ مشرکین مکہ دے بڑے بڑے سردار جدوں انہاں نبی علیہ السلام دی شخصیت تے زور لگا چھڑیا ہے کہ نعوذ باللہ پاگل دیوانہ مجنون ہے لیکن آپ دی دعوت پھیل دی جا رہی ہے جیڑا بھی سندا ہے کہندا مجنون انج دیاں گلاں نہیں کر سکدے نعوذ باللہ پاگل انج دی گفتگو نہیں کر سکدے ایدی گفتگو بھی بڑی سنجیدہ ہے ایدی دعوت بھی بڑی اعلیٰ ہے ایدی دعوت کی فقولوا لا الہ الا اللہ اے مشرکین مکہ چھاڑ دیو بتاں دی پوجا کرنا ہے چھاڑ دیو اپنے وڈیریاں دی پوجا کرنا ہے چھاڑ دیو بتاں دی عبادت کرنا ہے چھاڑ دیو اپنے وڈیاں نو اپنے پجاری مننا ہے اللہ پاک دے پیغمبر فرما رہے نے تواڈے وڈے گمراہی دے اندر زندگی گزار گئے تواڈے وڈے جہنم دا بالن بن گئے آئیو جدوں انہاں نے زور لگا لیا تے کوئی گل نہ بنی نبی علیہ السلام دی شخصیت تے ٹارگٹ نہ کر سکے آپ دی شخصیت دے بارے باتاں کر دے نے لیکن لوگ کہندے انج دا انسان نہیں انسان جھوٹا بھی نہیں انسان نعوذ باللہ پاگل بھی نہیں ایدی دعوت غلط بھی نہیں دعوت دے اندر وزن ہے آئیے جناب اس تو بعد جناب ابو لہب نے دوسری میٹنگ بلا لئی مکہ دے اندر جناب مکے دے بڑے بڑے سردار دے بڑے بڑے مشرک ہے جناب اس میٹنگ دے اندر شریک ہوئے ہیں جنہ دے اندر جناب عتبہ شیبہ جناب ابو جہل جیسے لوگ ابو لہب نے بلائے بڑے بڑے سردار جناب
ابو امیہ جیسے لوگ اس جناب دعوت دے اندر آئے. جدو اس دعوت دے اندر آئے جناب ان تیسری میٹنگ شروع ہو گئی ہے. کہنے لگے گل ایوے شخصیت دے بارے باتاں بڑیاں کیتیاں ہیں. آکھیا نعوذ باللہ پاگل مجنون ساڈے وڈیاں نوں برا کہندا ہے, اے اچھا بندہ نہیں لیکن لوگاں تسلیم نہیں کیتا ہے. انہاں آکھیا نعوذ باللہ پاگل انج دی گفتگو نہیں کر دے, انہاں دی اس طرح دی زبان نہیں جے, انہاں دا اس طرح دا اخلاق نہیں جے. اخلاق دسدا ہے, شخصیت دسدی ہے. اے نعوذ باللہ پاگل تے مجنون نہیں, کوئی اہل علم ہے جناب دنا آدمی دی نشانی ہے. لیکن ایک کام ایسا نہیں کر سکے, ہن اگلا کام کر لئیے. آئیے جناب ہن دوسری میٹنگ دے اندر کام شروع ہو گیا ہے. ہن کرنا کی ہے, اے کریے جڑی دعوت پیش کردا ہے اس دعوت تے حملہ کریے. یعنی کہ جڑے جملے بولدا ہے کلمات بولدا ہے, کلمات ٹھیک نہیں جے. اے کلمات جڑے نے شاعرانہ کلمات نے. آئیے اللہ پاک نے قرآن پاک دے اندر فرمایا اساطیر الاولین نکتتبها فہی تملا علیہ بکرۃ واصیلا. اور دنیا کے نادے لوگوں دوسرا حملہ انہوں نے مشرکین مکہ دے سرداراں نے آپ دی دعوت دے اتے کیتا ہے. فرمایا اساطیر الاولین نکتتبها فہی تملا علیہ بکرۃ واصیلا. جڑے کسے کہانی سنا رہے ہیں ہزاراں سال پہلا لوگاں دے, آدم علیہ السلام دا جناب کہانی سنا رہا ہے, نوح علیہ السلام دی کہانی سنا رہا ہے, یعقوب علیہ السلام دی کہانی سنا رہا ہے, ابراہیم علیہ السلام دی کہانی سنا رہا ہے, یوسف علیہ السلام دے قصے سنا رہا ہے. اے جڑے انبیاء دیاں باتاں کر رہا ہے ہزاراں سال پہلا گزر گئے. لہذا یہ جڑیاں کہانیاں نے انہیں اپنے کولوں بنائیاں نے. کوئی جناب تے وحی نازل نہیں جے ہوندی, کوئی اللہ تعالیٰ دا تے کلام نازل نہیں ہوندا ہے. اے شاعر ایک مجنون آدمی یہ سوچ دے, سوچ کے اپنی سوچ نو غالب لے کے آندا ہے. غالب لے کے آن تو بعد جناب اس طرح دی گفتگو کردا ہے. تسی دسو کوئی بندہ گل کر سکدا ہے آدم علیہ السلام دے قصے دی ہزاراں سال پہلوں گزر گیا ہے, یعقوب علیہ السلام دا قصہ ہزاراں سال پہلا گزر گیا ہے, ابراہیم علیہ السلام ہزاراں سال پہلا گزر گئے نے, یوسف علیہ السلام ہزاراں سال پہلا گزر گئے نے. بھلا انج کوئی بندہ گفتگو کر سکتا ہے؟ اے اپنے کولوں جوڑدا رہندا ہے. آئیے جناب تیسری بات انہوں نے دعوت دے حوالے نال کیتی ہے. فرمایا انما یعلمہ بشر, کہن لگے دے اتے ایک بشر آدمی ہوندا ہے, وہ آن کے نو کسے کہانیاں سناندا ہے تے صبح نو کسے کہانیاں سنانے شروع کر دیندا ہے. جناب اس طرح دی انہاں باتاں شروع کر دیتیاں ہیں. کہن لگے نا اتے ایک جناب بشر ہوندا ہے کہانیاں سناوندا ہے, صبح نو اٹھدا ہے مکے والے نو کہانیاں سنانیاں شروع کر دیندا نعوذ باللہ. پھر کہن لگے نہیں نا اتے شیطان ہوندا ہے, شیطان آن کے اپنی جال سٹدا ہے, اے اوندے جال دے اندر پھس کے تے صبح نو گلاں باتاں کردا ہے. اللہ پاک دا قرآن اللہ پاک نے فرمایا حل انبئکم علی من تنزل الشیاطین تنزل علی کل افاک ناسیم. اللہ پاک نے قرآن پاک دے اندر فرمایا انا کفیناک المستہزئین. سونے ٹینشن نہیں لینی, انہاں باتاں دا بھی جواب میں دیاں گا ہے, تسی پریشان نہیں جے ہونا ہے. فرمایا حل انبئکم علی من تنزل الشیاطین تنزل علی کل افاک نسیم. شیطان بریاں بندیاں اتے نازل ہوندا ہے, چنگیاں اتے کیوں بھی شیطان بریاں بندیاں دے نازل ہوندا, چنگیاں دے نازل نہیں ہوندا. اے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی انہاں نوں دسو
शैतान गुनाहगारां दे उत्ते नाज़िल हुंदा है, शैतान बेईमानां उत्ते नाज़िल हुंदा है। भला मक्के वालिओ दसो तुसीं मैनूं सच्चा पाया कि नहीं, अमीन पाया कि नहीं, मेरे करदार मेरे कौल फेल नूं जानदे कि नहीं जानदे। जो मैं कहना मैं करके विखाना, शैतान करके नहीं विखांदा है। शैतान जेड़ा जाल डालदा है गुमराह लोगां दे उत्ते, शैतान जाल डालदा है ज़ानी लोगां दे उत्ते, शैतान जाल डालदा है शराबी लोगां दे उत्ते, शैतान जाल डालदा है जनाब जुआरिया लोगां दे उत्ते, शैतान जाल डालदा है जनाब चोर ते डाकुआं दे ऊपर। अल्लाह पाक ने मैनू अच्छियां सफात अता कीतियां ने, फरमाया मेरे उत्ते शैतान दा हमला कोई नहीं जे हुंदा है। आइए आका कहना जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे बारे जनाब सोगली बात की थी, कहन लगे अगर शैतान दा हमला नहीं ते ए शायर शेर जोड़दा रहिंदा, अरबी दे शेर जोड़दे ए जनाब सुबह नूं कलाम करना शुरू कर दिंदा है, जनाब इस तरह दीयां बातां करनियां शुरू कर दित्तियां है। अल्लाह पाक ने फरमाया सोहणिया इन्ना कफैना कल मुस्तहज़ीन, परेशान नहीं जे होना मैं तेरा साथ देंगा है, किसी किस्म दी टेंशन नहीं लेनी। शायराना कलाम इंज दे हुंदे, शायराना कलाम इंज दे हुंदे, आशिकी मशूकी वाले शेर रब दे कलाम दा मुकाबला कर सकदे नहीं, शायराना कलाम इंज दे नहीं हुंदे। अल्लाह पाक ने फरमाया सोहणिया परेशान नहीं जे गुना है, वाला कद नालमु अन्नका यज़ीक़ु सदरुका बिमा यक़ूलून वसब्बिह बिहम्दि रब्बिका वकुम मिनस साजिदीन वअबुद रब्बका हत्ता यातियकल यकीन। सोहणिया जो मुशरिकीन ने मक्का इंज दियां गल्लां करन तुहाडे दिल दे अंदर रंजिश आए, तुहाडे दिल दे अंदर जनाब ये बातां तुहानू बर्दाश्त ना होण ते करना की है। फरमाया फसब्बिह बिहम्दि रब्बिका वकुम मिनस साजिदीन। सोहणिया तुसीं अल्लाह पाक दियां तस्बीहात बयान करनियां ने, अल्लाह पाक दे के सजदे करने ने, जो सजदा करोगे आखोगे सुबहान रब्बी आला, जो एक कलमे पढ़ोगे, जो अपने रब की तस्बीहात बयान करोगे, अपने रब की बुलंदी बयान करोगे, तेनू तेरा रब इस पूरे जहान तो बुलंद कर देगा है। आइए नबी अलैहिस्सलाम नु हद जारी हो रहे ने, फरमाया वाबुद रब्बका हत्ता यातियकल यकीन। सोहणिया दावत बंद नहीं करनी जिन्नी देर तक रब दा हुक्म ना आ जाए, सोहणे दावत बंद नहीं करनी जिन्नी देर तक मौत का बुलावा ना आ जाए, तू अपनी दावत नू जारी रखना है, जिवें दियां मर्जी बातां करना। आइए नबी अलैहिस्सलाम दे बारे कहन लगे शायराना कलाम है, रात नू अरबी दे शेर जोड़दा रहिंदा है, सुबह नू पढ़ने शुरू कर दिंदा है। अल्लाह पाक ने फरमाया वशुअरा यत्तबिउहुमुल गावून अलम तरा अन्नहुम फी कुल्ली वादी यहीमून इन्नहुम यकूलून मा ला यफअलून। अल्लाह पाक ने तीन बातां कीतियां ने, फरमाया सोहणिया इन्हां नाल तीन बातां करो, अपने तीन बातां दसो जेड़े जनाब शेर और शायरी पढ़न वाले हुंदे ने। फरमाया वा यत्तबिउहुमुल गावून, ये गुमराह हुंदे ने, मैं गुमराह नहीं, मेरे रब ने मैनू हदायत दी है, मैं गुमराही दे अंदर नहीं, मेरे रब ने मैनू रसालत अता की है, मैं गुमराह नहीं, मेरे रब ने मैनू नबूवत अता की है। फरमाया जेड़ा शायर हुंदा है वो गुमराह हुंदा है ते गुमराह होण दे नाल लोकां नू गुमराह करदा है। फरमाया अलम तरा अन्नहुम फी कुल्ली वादी यहीमून, जेड़े जनाब शायर हुंदे ने वादियां दे अंदर फिरदे ने, जनाब इन्हां दी शायरी दे अंदर जनाब पहला जुमला होर हुंदा है, दूसरा होर हुंदा है, पहला जुमला दूसरे नाल नहीं मिलदा। फरमाया मेरा कलाम पहला भी मिलदा है, दूसरा भी मिलदा है, मेरे कलाम दा पहले दा भी मफहूम वादे हुंदा है ते दूसरे दा भी वादे हुंदा है। फरमाया इन्नहुम यकूलून मा ला यफअलून, तीसरी बात की दी है कि शायर जेड़े ने जनाब शेर पढ़न वाले ने वो बस शेर ही पढ़ते ने पर अमल करते वो की करते ने
شعر ہی پڑھ دینے پر عمل کر دے نہیں وجہ کی ہے شاعر جیڑا ہوں وہ لوگاں دے بال لوگاں دے نوجوان ہی خراب کر دے آپ عمل کر دا نہیں فرمایا پہلے نمبر اتے جناب میں گمراہ نہیں میرے رب نے مینوں ہدایت دیتی ہے دوسرے نمبر اتے میرے کلام دا مفہوم واضح ہوندا ہے تیسرے نمبر اتے جناب جڑے میں شاعر پڑھدا جڑا میں رب دا کلام پڑھدا میں اس اتے عمل کرنا ہے میں خود بھی عمل کرنا میرے ساتھی بھی عمل کر دینے جنہاں نوں میں دعوت دینا او بھی عمل جناب کر دینے فرمایا میرا قول فعل ایک چیز ہے میں کر کے بھی وکھانا ہے میں جناب بول کے بھی وکھانا میرا فعل قول میرا جناب ہے اعتماد جڑی ہر چیز یکساں ہے کوئی چیز اگے پیچھے نہیں ہے نبی علیہ الصلوۃ والسلام نے باتاں کیتیاں نے جدوں یہ باتاں کر چھڑیاں تے مشرکین مکہ دے بڑے بڑے سردار کہن لگے یار دعوت بھی مشکوک بنا سکے ای دعوت بھی مشکوک بنا سکے نہیں اسی زور لا رہے ہیں پہلا شخصیت دے بارے گلاں کیتیاں لوگاں نہیں جے منیا ہے ہن کلام دے بارے باتاں کیتیاں نے لوگ نہیں جے مننے ہیں ہن جناب ابو لہب نے تیسری میٹنگ بلائی ہے جی دے اندر جناب بڑے بڑے سردار شریک ہوئے نے جی دے اندر جناب ابو جہل جیسے عتبہ شیبہ جیسے ابو امیہ جیسے ولید بن مغیرہ جیسے بڑے بڑے سردار کٹھے ہو گئے ہیں ابو لہب جڑا پیش ہر کم دے اندر ہے جدوں نبی علیہ الصلوۃ والسلام نے دعوت پیش کرنے واسطے اپنے خاندانوں بلایا ہے سب تو پہلا انکار کرنے والا ابو لہب ہے جناب اس بعد جدوں نبی علیہ الصلوۃ والسلام نے صفا پہاڑی تے اعلان کیتا ہے سب تو پہلا انکار کرنے والا ابو لہب ہے آئیے قرآن پاک پڑھیے جتنا بھی پڑھیے اللہ پاک نے کافراں نو جواب دیتا ہے پر کسے دا نام نہیں لیا ہے رب نے مشرکاں دا منہ بند کیتا ہے پر کسے دا نام نہیں لیا ہے پورے قرآن پاک دے اندر کسے دا نام لیا ہے تے ابو لہب دا نام لیا ہے فرمایا ابو لہب دا نام لوگ پڑھ دے رہن گے تے لعنتاں پیندیاں رہن گیاں ہیں اور دنیا کائنات دے لوگوں پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم دا سب تو بڑا مخالف جناب ابو لہب ہے انہیں جناب تیسری میٹنگ بلائی ہے تیسری میٹنگ بلا کے کہنے لگا ہے گل ایویں گل نہیں جے بنی ہن انج کرنا پے گا ہے کہ جناب جدوں اے دعوت پیش کرے تے دے مگر ٹولیاں بنا کے چلے جائیے جدوں دعوت پیش کرن لگے شور پائیے کی کریے شور پائیے رولا پائیے انہاں کرالا پائیے اپنی دعوت پیش نہ کر سکے ساڈا شور تو بلند ہو جائے آئیے اللہ پاک نے قرآن پاک دے اندر فرمایا وقال الذین کفروا لا تسمعوا لهذا القرآن والغوا فیہ لعلکم تغلبون فرمایا جدوں دعوت پیش کرے تو شور پا دیو شور مچا دیو آئیے قرآن پاک دا ایک مقام ہے فرمایا وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ اللہ پاک نے مکے دے مشرکین نو آکھیا ہے جدوں پیغمبر علیہ الصلوۃ والسلام قرآن پاک پڑھنا تے خاموشی نہ سننا ہے کی کرنا ہے خاموشی نہ سننا ہے کس وجہ تو ہو سکتا ہے کہ اللہ پاک تھانو ہدایت دے نال نوازے اللہ پاک اپنی تواڈے تے رحمت کر دے اج بھی ہے نا لوگ نماز دے اندر سورۃ فاتحہ پڑھن دے حوالے دے نال بات ہوئے تے او آیت پیش کر دینے وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَانصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ جدو قرآن پڑھے جائے خاموشی نہ سنو تاکہ تواڈے تے رحمت کیتی جائے اور دنیا کے نہاد دے لوگوں اے لوگاں نے مشرکین مکہ دے حوالے دے نال اللہ پاک نے جڑی آیت نو نازل کیتا ہے انہوں اسی لیا
کے نماز دے رد اتے فٹ کیتا ہے. اے ساڈی حالت ہے. آئیے جناب میں بات کرنا چاہنا اللہ پاک دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دعوت پیش کرن لگ دے ہیں. مشرکین مکہ دے بڑے بڑے سردار ابو لہب جناب شامل ہوندا ہے. جناب شور پاندے وقال الذین کفروا لا تسمعوا لهذا القرآن والغوا فیہ لعلکم تغلبون. جناب شور شروع کر دیندا شور شرابہ کردا ہے تاکہ نبی علیہ السلام اپنی دعوت پیش نہ کر سکن. آئیے جناب ابو لہب نے نبی علیہ السلام نو کنا ستایا کیڑیاں کیڑیاں تکلیفاں دتیاں ہیں. نبی علیہ السلام دیاں دو بیٹیاں دا نکاح ہے. جناب ابو لہب دے دو بیٹیاں دے نال نکاح ہویا عتبہ تے شیبہ دے نال. جدوں نبی علیہ السلام نے نبوت دا اعلان کیتا ہے جناب ابو لہب نے جو نبوت دا انکار کیتا تے کر کے گھر دے اندر آیا ہے. اپنے بیٹیاں نو بلایا بیٹیاں نو بلا کے کہنے لگا گل ایویں ہے کہ جڑا سردار محمد صلی اللہ علیہ وسلم انہاں دی بیٹیاں نو طلاقاں دے دیو. ہجے رخصتی نہیں سی ہوئی جناب نکاح ہویا سی. جناب نبی علیہ السلام دیاں بیٹیاں گھر دے اندر بیٹھیاں نے نبوت دی وجہ تو انہاں نو طلاق ہو چکی ہے. اور دنیا کے نادے لوگوں پیغمبر علیہ السلام نو بڑی تکلیف پہنچی ہے. جناب سردار ابو لہب نے تکلیف پہنچائی ہے. نبی علیہ السلام دی بیٹیاں نو طلاق ہو گئی ہے. اور دنیا کے نادے لوگوں طلاق دا مسئلہ او بندہ جاندا ہے جس نو اللہ پاک نے بیٹیاں دتیاں تے اپنے گھر دے اندروں بیٹیاں روانہ کیتیاں نے. رات دن دا سا سکھیا رہندا ہے کہ پتہ نہیں بیٹیاں دی کیسی کیفیت ہے. جناب ایک وقت آ جاندا ہے جدوں طلاق دے اوتے گل پہنچدی ہے باپ کہندا ہے کہ ہو سکدا ہے کہ میں زندہ دا زندہ زمین دے اندر چلا جاواں. خاندان والے کیا کہن گے کہ ایدی بیٹی جناب وس کے نہیں جائی ہے ایدی بیٹی جناب وس نہ سکی پتہ نہیں کنج دی تربیت کیتی ہے پتہ نہیں والدہ کنج دی ہوئے گی والد کنج دا ہوئے گا ہے. اور دنیا کے نادے لوگوں نبی علیہ السلام دیا بیٹیاں گھر دے اندر بیٹھیاں نے جناب انہاں طلاق دے چھڈیے ہے. آئیے اس اگلی میں بات کرنا چاہنا ہے جیڑی ایدی بیوی ابو لہب دی جمیل جناب سردار ابو سفیان رضی اللہ تعالی عنہ دی بہن ہے. جناب سردار ابو لہب دے نکاح دے اندر جمیل دا کم کیے نبی علیہ السلام نو پریشان کرن دے حوالے دے نال. نبی علیہ السلام دی ذاتی دشمنی میرے بھائیو کوئی بھی نہیں صرف دعوت دی دشمنی ہے توحید دی دشمنی ہے. نبی علیہ السلام نو مکے والے امین بھی مان دے ہیں مکے والے صادق بھی مان دے ہیں مکے والے اعلی اخلاق دا مالک بھی مان دے ہیں مکے والے سردار بھی مان دے ہیں. نبی علیہ السلام اپنے گھر دے اندر نماز ادا کر دے ہوندے ہیں. جناب جمیل اپنے گھر دا کوڑا کٹھیاں کر کے پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اوپر پھینک دیے. اس تو بعد جناب رات دے ٹائم دے اندر جنگل دے اندر جا کے جناب لکڑیاں کٹ کٹ کے جناب کانٹے دار لکڑیاں لیا کے جناب رات نبی علیہ السلام دے دروازے تو رکھے بیت اللہ تک جناب لکڑیاں خرار دیندی ہے. انہوں پتا سی کہ رات نو سردار نکلے گا بیت اللہ دے اندر جا کے رب دے نال کلام کرے گا ہے رب دے کے سجدے کرے گا رکوع کرے گا ہے رب دی بندگی کرے گا ہے. جدوں ایتھوں چل کے جائے گا تے پیر زخمی ہو جان گے نعوذ باللہ ہے. نبی علیہ السلام دے پیر زخمی ہو جان گے بڑا دکھ دیتا ہے انہوں نے. اللہ پاک نے قرآن پاک دے اندر پھر نام لے کے اللہ پاک نے تذکرہ کیتا فرمایا بسم اللہ الرحمن الرحیم تبت یدا ابی لہب وتب ما اغنا عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد. اللہ پاک نے تذکرہ کیتا ہے فرمایا سردار ابو لہب جڑا تباہ و برباد ہو جائے اے دے ہاتھ ٹوٹ جان گے اے دا مال دے کسے کم نہیں جائے گا ہے اے جہنم دا بالن بنے گا ہے.
فرمایا وامرأتہ حمالۃ الحطب، فرمایا دی بیوی بھی تباہ و برباد ہو جائے گی۔ کیویں ہویا؟ پھر جنگل دے اندر لکڑیاں کٹھیاں کر کے جناب انہیں اپنا ایک بنیا جناب لمبا سارا بن کے جناب گٹھا بن کے سر اتے رکھے ہیں، جناب اسے دی رسی گل دے اندر پئی ہے، انہاں لکڑیاں تے تڑف تڑف کے مری ہے۔ اور دنیا کہنا دے لوگوں اس گھرانے نے نبی علیہ الصلوۃ والسلام دی توہین بھی کی تھی ہے، نبی علیہ الصلوۃ والسلام نو پریشان بھی کیتا ہے۔ آئیے جناب میں سو کے جانا چاہنا ہے آقا کہنا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبوت دے 5 سال گزر گئے نے، 5 سال تو بعد نبی علیہ الصلوۃ والسلام بیت اللہ دے اندر نے، جدو آپ بیت اللہ دے اندر بڑے بڑے مشرکین سردار بیت اللہ دے اندر موجود نے، پھر نبی علیہ الصلوۃ والسلام نے 5 سالوں تو بعد قرآن پاک دی تلاوت کی تھی، سورۃ نجم پڑھی ہے، فرمایا بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى۔ نبی علیہ الصلوۃ والسلام نے سورۃ نجم دی تلاوت کی تھی ہے، فرمایا مینوں قسم ستارے دی اور مینوں قسم دنیا کہنا دے لوگو جو میں بیان کرنا ہے میرا رب اسمانوں تو نازل کردا ہے، میرا رب میرے تے وحی نازل کردا ہے، وحی نازل کرن تو بعد میں رب دا قرآن سنانا تے اپنی حدیث سنانا۔ اے نبی علیہ الصلوۃ والسلام دے اوپر نازل ہون والی وحی 5 سال تو بعد آپ نو موقع ملیا بیت اللہ دے اندر قرآن پاک سنان دا، سورۃ نجم دی تلاوت آپ نے فرمائی ہے۔ مشرکین مکہ دے بڑے بڑے سرداراں نے اس تلاوت نو سنے، اس تلاوت نو سنن تو بعد کہنے لگے گل اے وے کہ اے جڑا کلام ہے اے کلام جڑا بشری نہیں بلکہ کلام اللہ ہے۔ ایک ہی یہ کلام کیڑا ہے؟ کلام اللہ ہے، قرآن پاک سنایا ہے۔ پھر کہنے لگے جڑا بندہ ہے اس نو صادق دے امین سادا من دے سائیں، لیکن اسی یہ دی دعوت دے نال ٹکرا کیتا ہے، اے دی شخصیت نو مشکوک کیتا ہے، اے دی دعوت دے اتے اعتراضات کیتے ہیں، پھر جناب اے دی دعوت پیش کرن تو بعد بڑا شور کیتا ہے لیکن کامیاب نہ ہو سکے، لیکن کامیاب نہ ہو سکے۔ پھر نبی علیہ الصلوۃ والسلام بیت اللہ دے اندر طواف کر رہے نے، اللہ سانو بھی بیت اللہ دا طواف نصیب فرمائے، اللہ سانو بھی بیت اللہ دا عمرہ نصیب فرمائے، اللہ سانو بھی حج نصیب فرمائے۔ اللہ مدت ہوئی سکدیاں نو ہن جوگی سانگ بنان نو جی کردا ہے، اللہ تیرے گھر دے دوالے نس نس کے پھیریاں پان نو جی کردا ہے، اللہ تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرے گھر وچ رکھ رکھ سر ویکھاں، اللہ جتھے ایک نماز دی لکھ بن دی اللہ اوتھے عمرہ لگان نو جی کردا ہے۔ آئیے آقا کہنا جناب محمد صلی اللہ علیہ وسلم اس طرح بیت اللہ دا طواف کر رہے ہیں، طواف کر دیا جناب ولید بن مغیرہ ہے ابو جہل تے ابو لہب دے نال آمنا سامنا ہو گیا ہے، جدو آمنا سامنا ہو گیا پوری کائنات دے امام بھی رک گئے، اے مشرکین مکہ دے سردار بھی رک گئے، بریک لگی، آمنے سامنے آئے نا کھڑے ہو گئے۔ کھلون تو بعد جناب ابو لہب کہنے لگا ہے جناب انج کرو ودو لہو تدہنو فیدہنون، انج کرو کوئی ساڑیاں گلاں مان لو، کچھ ساڑیاں مان لو تے کچھ گلاں اپنیاں منا لو، رل مل کے کیا جی ہوندے نا بندے رل مل کے، جی مٹھے بندے بھی ہوندے نا، رل مل کے کام کر لئیے۔ یار اے دسو مشرکین مکہ دے سردار سن اور لفظ سردار ہی ہوندا نا، جڑے بڑے پنچایت والے بندے دے بڑے بڑے سردار اے ماندے کیوں نہیں سی؟
کیوں جی بول دے نہیں؟ ایک کلمہ کیوں نہیں سی پڑھ دے؟ من دے کیوں نہیں سی؟ اسلام نو کیوں نہیں قبول کر دے سن؟ کیوں جی؟ نبی علیہ السلام دی شخصیت اندر شک سی؟ کیوں جی؟ نبوت دے اعلان تو بعد بھی مشرکین مکہ دے سردار آپ دے کولوں ایماندار کھاندے، آپ دے نال تجارت کرنا پسند کر دے، آپ نو اچھا پاندے، لیکن ماننے کیوں نہیں سی؟ مسلمان کیوں نہیں سی ہوندے؟ جناب نبوت نو تسلیم کیوں نہیں سی کر دے؟ کیونکہ او دو گروہ ہی دو سن، جنہ منیا کوئی ابو بکر صدیق بن گیا ہے، کوئی عمر بن خطاب بن گیا ہے، کوئی عثمان غنی بن گیا ہے، تے جنہ منیا نہیں وہ ابو جہل بن گئے نے، ابو لہب بن گئے نے، عتبہ شیبہ بن گئے نے، پر انکار کیوں ہے؟ کیا بھئی آخر اینی تغدو انکار کیوں ہے؟ کیونکہ مشرکین مکہ دے سردار جان دے سن کلمہ پڑھیا تے مسلمان ہوئے، مڑ کے اسی اپنی مرضیاں کر سکتے، مڑ کے اسی کاروبار بھی اپنی مرضی نہ نہیں کر سکتے، اپنی جان اتے بھی اپنی مرضی نال اسی نہیں اپنی جی سکتے، کیونکہ انہوں نے پتا سی اللہ پاک دے احکامات نازل ہو جانے نے، کیونکہ آج دے مسلمان جان دے نے، عاشق رسول جان دے نے، کلمہ بھی پڑھی آؤ سارے کام، کیا جی سارے کام بیتی آؤ ہوں دے کہ نہیں؟ ہوں دے کہ نہیں؟ کیا جی کلمہ بھی پڑھی آؤ تے قبرانو بھی پوجی آؤ، کلمہ بھی پڑھی آؤ شرک بھی کیتی جاؤ، کلمہ بھی پڑھی آؤ اللہ تو علاوہ مشکل کشا بھی منی آؤ، کلمہ بھی پڑھی آؤ اللہ تو علاوہ داتا بھی منی آؤ۔ میرا خیال ہے آج دے سیانے نے کہ ادھن دے سیانے سن؟ کیوں جی؟ اور مشرکین مکہ دے جڑے سردار سن او سیانے سن یا اج دے سیانے سن؟ بلکہ او سیانے سن، انہوں نے پتا سی اساں جناب کلمہ پڑھیا ہے تے پھر اسی یہ کام کر سکتے، اپنی مورتیاں نو من سکتے، اپنے بتاں کے چک سکتے، اپنے بتاں کے گئے اپنے بتاں دے نام تے اسی جانور ذبح نہیں کر سکتے، ہر چیز ختم ہو جائے گی۔ لیکن اج دا مسلمان جنہیں کلمہ پڑھیا ہے کہندا گل ہی کوئی نہیں، میں کہنا اس دور دے اج دا کوئی بندہ ہوندا انہیں کہنا یو بے ایمانو کیڑے چکر پے ہو، لعنتاں لیندے ہو پیغمبر علیہ السلام دیاں ہیں، لعنتاں لیندے ہو خالق و مالک تے عرشاں والے رب دیاں ہیں، مان لو نمازاں بھی پڑھی آؤ تے چوریاں بھی کیتی آؤ، نمازاں بھی پڑھی آؤ لوگاں دیاں عزتاں بھی لٹھی آؤ، نمازاں بھی پڑھی آؤ، نبی علیہ السلام نو مننی بھی آؤ، بتاں نو بھی پوجی جاؤ، نبی علیہ السلام دا کلمہ بھی پڑھی آؤ تے بے ایمانیاں بھی کیتی آؤ، نبی علیہ السلام دا کلمہ بھی پڑھی آؤ، نمازاں بھی پڑھی جاؤ تے داڑیاں بھی منی جاؤ، کوئی ٹینشن نہیں، کیونکہ ایسا مسلمان ہے، کیونکہ ایسا کلمہ پڑھیا ہے، کوئی پریشانی نہیں، کوئی ٹینشن نہیں۔ لیکن مشرکین مکہ دے سردار جان دے سن کلمہ پڑھ دیا ہے، جدوں ایسا مسلمان ہو گئے اللہ پاک دے تابع ہو گئے، نبی علیہ السلام دے فرما بردار بن گئے، پھر اسی یہ کام نہیں کر سکتے، ہر چیز چھڑنی پے گی۔ لیکن ادن دا مشرک جان دے، ادن دا کافر جان دے، اج دا مسلمان نہیں جاندا ہے کلمے دا مطلب کی ہے، وقولوا لا الہ الا اللہ، اج دا مسلمان نہیں جے جاندا اشہد ان لا الہ الا اللہ واشہد ان محمد رسول اللہ، اج دا مسلمان نہیں جے جاندا ہے اللہ تو علاوہ الہ کوئی نہیں، اللہ تو علاوہ مشکل کشا نہیں، اللہ تو علاوہ حاجت روا کوئی نہیں، اللہ تو علاوہ بگڑیاں بنان والا کوئی نہیں، اللہ تو علاوہ چنگی ماڑی تقدیر دا مالک کوئی نہیں، نہیں جاندا اج دا مسلمان، نہیں جاندا اج دا مسلمان کہ میں جیدہ کلمہ پڑھیا ہے انہوں اپنا رہبر مننا ہے، رہنما مننا ہے، انہوں میں اپنا ایڈیل مننا ہے، نہیں جاندا اج دا مسلمان۔ اور دنیا کہنا دے لوگ جدو بیت اللہ دے اندر کٹے ہو گئے آمنا سامنا ہو گیا ہے، فرمایا ودو لو تدہنو فیدہنون، سونے ساڑے نال کمپرومائز کر لو، ہن کی کر لو
ਕੰਪਰੋਮਾਈਜ਼ ਕਰ ਲੋ। ਹੁੰਦੇ ਨਾ ਬੰਦੇ ਹਾਫਿਜ਼ ਜੀ ਸਾਰੇ ਹੀ ਚੰਗੇ ਨੇ, ਉਹ ਸਾਰੇ ਹੀ ਰੱਬ ਅੱਗੇ ਸਿਰ ਡਾਂਦੇ ਨੇ। ਹਾਫਿਜ਼ ਜੀ ਸਾਰੇ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਦੇ ਨੇ, ਸਾਰੇ ਹੀ ਚੰਗੇ ਨੇ। ਜਿਹੜੇ ਕਬਰਾਂ ਨੂੰ ਪੂਜੀ ਜਾਂਦੇ ਨੇ ਉਹ ਵੀ ਚੰਗੇ ਨੇ। ਜਿਹੜੇ ਅੱਲਾਹ ਤੋਂ ਇਲਾਵਾ ਦਾਤਾਂ ਮੰਨੀ ਹੁੰਦੇ ਨੇ ਉਹ ਵੀ ਚੰਗੇ ਨੇ। ਜਿਹੜੇ ਅੱਲਾਹ ਤੋਂ ਇਲਾਵਾ ਹਜ ਦਰਵਾ ਮੰਗੀ ਹੁੰਦੇ ਨੇ ਉਹ ਵੀ ਚੰਗੇ ਨੇ। ਸਾਰੇ ਹੀ ਕੁਝ ਨੇ। ਹਾਫਿਜ਼ ਜੀ ਆਪਣੀ ਆਪਣੀ ਜਗ੍ਹਾ ਤੇ ਸਾਰੇ ਠੀਕ ਨੇ। ਤੁਸਾਂ ਕੀ ਇੱਥੇ ਰੌਲਾ ਪਾਇਆ ਹੈ? आइए जनाब होने बंदे खलो गए ने, कहने लगे इंज करिए, कंप्रोमाइज करिए, कुछ मन लो कुछ मना लो। आका कहना जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ते अल्लाह पाक ने कुरान पाक नाज़िल फरमाया है, फरमाया व इन्नका लतहदी मन अहबबता वलाकिन अल्लाह यहदी मन यशा। सोने हिदायत देना तेरे हाथ दे अंदर नहीं। तू चाहे कि सारे नूं दावत देवे, सारे मुसलमान हो जान ते ताबेदार हो जान। हिदायत मेरे हाथ दे अंदर है। या अय्युहन्नास इन्नी रसूलुल्लाहि इलैकुम जमीआ। सोने असी तुहानू रसूल बनाया सारे जहानां दा है। या अय्युहर रसूल बल्लिग मा उनसिला इलैका। सोने जो असी तुहाडे उत्ते नाज़िल कीता है तुसां सिर्फ वो पहुंचाना है, तुहाडा काम नहीं है इन्हां नू हिदायत देना है। जदों इन्हां ने कंप्रोमाइज़ दीयां बातां कीतियां है, आका कहना जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ऊपर अल्लाह पाक ने कुरान पाक नाज़िल फरमाया। वही नाज़िल की थी अल्लाह पाक ने फरमाया बिस्मिल्लाहिर रहमानिर रहीम कुल या अय्युहल काफिरून ला आबुदु मा ताबुदून वला अंतुम आबिदून मा आबुद वला अना आबिदुम मा अबदतुम वला अंतुम आबिदून मा आबुद लकुम दीनुकुम वलिय दीन। फरमाया सोने कंप्रोमाइज कोई नहीं जो होएगा है। कुछ इन्हां दियां मन लो कुछ मना लो, ये भी कम नहीं होएगा है। मनाना है ते रब दा फरमान मनाना है ते अपनी हदीस नूं मनाना है। कोई चीज नहीं मननी जे नहीं किसे गल उते आउंदे। लकुम दीनुकुम वलिय दीन। इन्हां नूं सलाम करो, इन्हां नूं आखो तुहाडा तुहानू कुफर मुबारक है, मैनू रब दा इस्लाम मुबारक है। सानू रब दा इस्लाम मुबारक है। कोई कंप्रोमाइज नहीं, सारे चंगे ने, सारे अच्छे ने। जनाब दिन रात भी एक है, अन्ना ते वेखन वाला भी एक है, मरन ते जीन वाला भी एक है। कोई लोड़ नहीं। मुर्दा मुर्दा है, जिंदा जिंदा है, दिन दिन है, रात रात है, अंधा अंधा है, वेखन वाला है। इस्लाम इस्लाम है, कुफर कुफर है। फरमाया सोनिया अलल ऐलान इन्हां नूं दस दे कि तुहाडा कुफर तुहानू मुबारक है ते सानू साडा इस्लाम मुबारक है। बैतुल्लाह दे अंदर ये आखिरी कलाम हुए ने और इस तो बाद जनाब अगले खुतबा जुमातुल मुबारक दे अंदर मुशरिकीन मक्का दे सरदारां दियां अगलियां चालां की सन मैं इंशाअल्लाह बयान करांगा। बर वक्त तशरीफ लेके आया करो। अल्लाह पाक तुहाडा आना कबूल फरमाए। व आखिर दावाना अनिल हम्द।